ساڈے بہت پیارے متر جناب ڈیوڈ پرسی جی نوں کہ آون تے آپ دی غزل سناون۔ جناب ڈیوڈ پرسی جی۔ لوک میرے وجدان نوں مِننا چاہندے نیں، گٹھاں نال اسمان نوں مِننا چاہندے نیں۔ بہت بڑی نوازش۔ لو، بہت شکریہ۔ لوک میرے وجدان نوں مِننا چاہندے نیں، گٹھاں نال اسمان نوں مِننا چاہندے نیں۔ تے پہلاں خبرے کنی وار ایہہ پنگری اے، پہلاں خبرے کنی وار ایہہ پنگری اے، کاپے فیر زبان نوں مِننا چاہندے نیں۔ بہت بڑی نوازش۔ پہلاں خبرے کنی وار ایہہ پنگری اے، کاپے فیر زبان نوں مِننا چاہندے نیں۔ دو شعر حالات حاضرہ تے کہ مہنگائی نوں روکن دا ماحول بناؤنا پینا اے۔ جس طرح احمد مذہبی نے مشاعرے دا ماحول بنایا اے نا، مہنگائی نوں روکن دا ماحول بناؤنا پینا اے، پرسی اپنے اکھراں نوں پٹرول بناؤنا پینا اے۔ بہت بڑی نوازش، بہت محبت، بڑی نوازش۔ مہنگائی نوں روکن دا ماحول بناؤنا پینا اے، پرسی اپنے اکھراں نوں پٹرول بناؤنا پینا اے۔ تے بھول پُنے وچ ماں توں آٹا لے کے چڑی بنائی سی۔ بھول پُنے وچ ماں توں آٹا لے کے چڑی بنائی سی۔ لکھ افسوس کہ ہن سانوں پستول بناؤنا پینا۔ بڑی نوازش، بہت بڑی نوازش، بہت شکریہ۔ بھول پُنے وچ ماں توں آٹا لے کے چڑی بنائی سی۔ لکھ افسوس کہ ہن سانوں پستول بناؤنا پینا اے۔ تے اک غزل دے چند شعر عرض کردا اور اجازت چاہنا کہ رب جانے ایہہ دنیا گرمی کنج ہنڈائی جاندی اے۔ رب جانے ایہہ دنیا گرمی کنج ہنڈائی جاندی اے، ٹھنڈی وا وی میرے پنڈے دھپھڑ پائی جاندی اے۔ رب جانے ایہہ دنیا گرمی کنج ہنڈائی جاندی اے، ٹھنڈی وا وی میرے پنڈے دھپھڑ پائی جاندی اے۔ تے میں ایہنوں خودکشی کہواں یا قتل کہواں، کی آکھاں میں؟ میں ایہنوں خودکشی کہواں یا قتل کہواں، کی آکھاں میں؟ دنیا اپنے بچن دی پاروں بمب بنائی جاندی اے۔ میں ایہنوں خودکشی کہواں یا قتل کہواں، کی آکھاں میں؟ دنیا اپنے بچن دی پاروں بمب بنائی جاندی اے۔ تے ایہہ سونے دی سیٹ تے بہہ کے ریٹ ودھانا جاندے نیں۔ ایہہ سونے دی سیٹ تے بہہ کے ریٹ ودھانا جاندے نیں، حاکم ایہہ نہیں جاندے روٹی کنج کمائی جاندی اے۔ ایہہ سونے دی سیٹ تے بہہ کے ریٹ ودھانا جاندے نیں، حاکم ایہہ نہیں جاندے روٹی کنج کمائی جاندی اے۔ تے جے کجھ تیرے پلے ہے تے سانوں دے دے اکو وار۔ جے کجھ تیرے پلے ہے تے سانوں دے دے اکو وار، تھوڑی تھوڑی روٹی ساڈی بھکھ ودھائی جاندی اے۔ جے کجھ تیرے پلے ہے تے سانوں دے دے اکو وار، تھوڑی تھوڑی روٹی ساڈی بھکھ ودھائی جاندی اے۔ تے کئی ورھیاں توں سڑدا آیاں پرسی دکھ دی اگ چ میں۔ کئی ورھیاں توں سڑدا آیاں پرسی دکھ دی اگ چ میں، ماں میری دوزخ توں مینوں اجے ڈرائی جاندی اے۔ کئی ورھیاں توں سڑدا آیاں پرسی دکھ دی اگ چ میں، ماں میری دوزخ توں مینوں اجے ڈرائی جاندی اے۔ بہت شکریہ، بڑی محبت۔